ذکر حدیث مبارک کے راضی نبی علیہ الصلوۃ والسلام فرمائی لو جعل القرآن فی احاب ثم القی فی النار محترق. نبی علیہ الصلوۃ والسلام فرمائی چی قرآن مجید یو سرمن کے تاو کے یو کپڑا کے تاو کے یو غلاف کے تاو کے او بیا دغا سرمنا دغا سر پا اور کے واچوے دا قرآن مجید دا برکتا اللہ با دغا سرمنا پا اور باندے نسوزی. علماء کرام دا دی دو تفسیر کئی دنیا کے امداسی کی گی چیز قرآن مجید دا کمی سرمنے کے تاو کے دا قرآن دا برکتا اگا سرمنہ بنسوزی گی. ذکر یولوی بزرگ تیر شویدہ علامہ شاہ عبدالعزیز دہلوی نور اللہ مرقدہو اگا مبارک لا لوی عالمو دا قرآن حافظو دا قرآن قاریو طالبانو تبع قرآن بیانولو یو عیسائی ولراغ ہے اگا عیسائی ورتوی اے شاہ صاحبہ اے مولانا صاحبہ زمونگ دا انجیل حق کتاب دا صحیح کتاب دا. شاہ صاحب ورتوی اگا انجیل چی اللہ نازل کرو اگا صحیح کتاب زمونگ پی ایمان خود اگا قرآن زمونگ اگا حق کتاب دا چی پا دی ایمان ام دا پا دغ قرآن با عمل ام کو. اگا عیسائی ورتوی اے مولانا صاحبہ اے شاہ صاحبہ زموستا مقابلہ شولا زموستا مقابلہ شوا یولوی میدان با تیارو اور با بلکو تب قرآن اور کے واچے زب انجیل اور کے واچو ما چکم کتاب اس وزیدو اگا با ناحق کتابی چکم کتاب انس وزیدو اگا با حق کتابی طول با پا امغ دین باندی کی گو. شاہ سے برتوی بالکل میں خوخالا اگا عیسائی لارو دا انجیل پا پانو باندے دسی کیمیکل اولگولا دسی پوڈر پہ اولگول چی ہور با نسوزول پا پانو باندے اولگول پا اسبابو باندے اعتمادو اگوی چی اور تیواچو ما دسی کیمیکل میں پہ لگولی چی دا با نسوزیگی. شاہ سے مبارک اگا خپل مدرسے تلاڑا خپلو شاگردانو تے سبقو نویلے چکل اگا ٹیم مقرر شو اگا زی مقررتا پا اگا ورز باندے شاہ سے بمراغے مؤمنان امراغلی دی اگا عیسائی مراغے سالور زر عیسائیان ورسر دی اگا عیسائی راغے شاہ سے براغے اوڑے بلکڑلو لرگی پکے واچول قولے پکے واچولے لوئے لوئے تنے پکے واچولے لمبے پکے بلی دی اگا عیسائی ورتوی اے شاہ صاحبہ ورواچ ودا قرآن دے اورتا. شاہ صاحب ورتوی دا بسنگ کی گی اگا قرآن چے زما پا محبوب نازل دا درش کالکے اگا قرآن چے اللہ والا قولا ثقیلا ویلے اگا قرآن چے اللہ ورتا شپا ویلے دا اگا قرآن چے اللہ ورتا تطمئن القلوب ویلے دا اگا قرآن چے اللہ پاک ورتا عظیم کتاب ویلے دا اگا قرآن چے اللہ ورتا رحمت ویلے دا دا زما دا محبوب علیہ السلام کتاب دا ز قرآن ورتا نغرزوما قرآن بخپلی سینے پوری اونی سما او زب اور کے روان شما او تی انجیل خپلی سینے پوری اونی سا اور کے راپس روان شا. حضرت شاہ صاحب چکل قرآن سینے پوری نیولے دا پا اور کے یو قدم کے خدا بل قدم کے خدا اور نسوزی اگا عیسائی تیوے رازرا پسے اگا چی یو قدم کے خدا پی اس وزیدے انجیل اور کی گزار کا چگے شروع کرے. شاہ سے بور پسے راگے اگا عیسائی امد اور نبہر کو انجیل مراؤ استلو اگا عیسائی ورطوئی پی میں اس وزیدلے سورہ فاتحہ پہ تلاوت کرہ اللہ فضائل اعمال کے فضائل سورت فاتحہ کے امدغا حدیث نقل کرے دا فاتحۃ الکتاب شفاء من کل دائن سورہ فاتحہ دا ہر بیماری شفا دا. شاہ سے پہ سورہ فاتحہ ہوئیلا او بے پخپو باندے چف کرلا تکانے ورطا پہ اولا گولے اگا خپے جوڑا شولا اگا یا عیسائی چگکڑا لا الہ
الا الله محمد رسول الله. پا اغازے کے سالور زر عیسائیان راغلیو چے کلا دا قرآن کمالی اولی دا چے شاہ صاحب سینے پوری نیولے دا خوخپی نسوزیگی. اغا سالور زر عیسائیانو طولو ایمان قبول کرلو. سالور زر عیسائیانو طولو دا کلمہ اوی چے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ولی ذکر محبوب علیہ السلام فرمائی لو جعل القرآن فی احاب چکل قرآن او سرمنہ کتاو کے ثم القی فی النار محترق چی اور تیواچے نو اور دبا دا قرآن دا برکتا با دغا سرمنم نسوزیگی نو دنیا کم داسی کیگی. خوب یا علماء محدثین فرمائی دا حدیث بل تحقیق دا چی دا چاپ دماغو کے دا قرآن الفاظ پراتوی دا چاپ دماغو کے دا قرآن معانی پراتوی دا چاپ زڑکے دا قرآن مینوی دا چاپ زڑکے دا قرآن عشقوی. اللہ پاک با دغا عاشقان دغا محبین دغا خادمان دغا حافظان دغا عالمان با اللہ پا اور دا دوزخ باندے نسوزی جنت لبے داخلی.